لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ پاک بھیجے آئے ماہ رمضان نو، کر لو خدا نو راضی دکھ دے کے جاننو، اگے پیچھے بندہ ایک نیکی جا کماندائے، دساں دا ثواب سونے اللہ کولوں پاندائے۔ آیا رمضان یارو 700 ودان نو، اللہ پاک بھیجے آئے ماہ رمضان نو۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، درود پاک سارے پڑھو اور بلند آواز نال پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دائے پروگرام اور درس قرآن میرے بڑے پیارے شیخ استاد محترم ولی کامل مستجاب الدعوات حضرت مولانا قاری عبید اللہ احسن صاحب حافظہ اللہ تعالی، اونا دے حکم دی تعمیل اندر میں حاضر ہویا۔ دعا فرماؤ اللہ ساڑھے ساریاں دا مل بیٹھنا اپنے گھر اندر اللہ قبول فرما لے، اللہ نجات دا ذریعہ بنا دے۔ ایک بارہ سارے آمین کہہ چھڑو اور یقین جانو اینا دلی سکون محسوس ہو رہا سی، اینی روحانیت اور اینی لذت محسوس ہو رہی سی۔ محترم جناب فضیلت الشیخ قاری المقری قاری صاحب قرآن پاک پڑھ رہے سن، یقین جانو بہت ہی سکون محسوس ہو رہا سی، اور میں دلی دعا دے رہے ہیں اللہ قاری صاحب دی آواز اندر اور تاثیر پیدا فرما دے۔ لیلۃ القدر دیاں راتاں وچوں آج پہلی رات ہے لیلۃ القدر دی۔ اے دعا کرو اللہ سانو اس رات اپنے سامنے گڑگڑا کے اللہ رون دی توفیق عطا فرما دے۔ مقدراں والے او نوجوان، نصیباں والے او نوجوان جڑے ان راتاں دے اندر اللہ تعالیٰ نال صلح کر لیندے نے، رو رو کے رب نو منا لیندے نے۔ یقین جانو آج ایس رات اندر بھی استاد جی ویکھ لو بازار پرے پیانے، اور کتے لوگ نوجوان برگر کھا رہے ہونگے، شوارمے کھا رہے ہونگے، اور کئی پارکاں اندر بیٹھ کے فلمہ ویکھ رہے ہونگے۔ اس رات اندر بھی کئی مقدراں والے، نصیباں والے، قسمتاں والے اس رات اندر اللہ دے گھر وچ بیٹھ کے سونے رب نو منا رہے ہونگے۔ وقت لنگ انہاں دا بھی جانا ہے، ٹائم لنگ انہاں دا بھی جانا ہے۔ جڑے مسجداں چ نہیں آئے ایس ٹائم بھی گھراں اندر بیٹھے ہونگے، ٹی وی لگا کے بیٹھے ہونگے، خبراں سن رہے ہونگے۔ حضرت صاحب وقت لنگ انہاں دا بھی جانا ہے، تے جڑے اے تسی مسجد اندر آئے بیٹھے ہو ٹائم لنگ تہاڈا بھی جانا ہے، لیکن فرق بڑا ہے انہاں دا تے تہاڈا، فرق بڑا ہے۔ انہیں انہاں نو آدھے کار آن دی توفیق نہیں دیتی،
सानू उन्हें आपदे घर च बुला लिया, कहो अलहमदुलिल्ला। आपदे घर अंदर कोई ओनू ही बुलांदा है जिन्हों किसी नाल प्यार होवे, मुहब्बत होवे। कोई बंदा तुहाडे घरां अंदर, साडे घरां अंदर साडी इजाजत तो बगैर दाखिल नहीं हो सकता। ओए लाहौरिया, असी उनके घर विच उनकी इजाजत तो बगैर किवें दाखिल हो सकने हैं। एक चौधरी साहब ने समान अपना समान किते ले जाना सी। उन्हें एक मजदूर नाल गल की, समान लै जा। उन्हें कहा चौधरी साहब तेरा समान उठा लांगा, किराया भी तय हो गया। उन्हें क्या किराया भी जो तय हो गया ये लवांगा, लेकिन एक मेरी शर्त है। चौधरी साहब आ गया, शर्त केड़ी है? उन्हें क्या चौधरी साहब जिस टाइम उनका होका आ गया मैं उनके दरबार से हाज़री देनी, मैं नमाज पढ़नी। चौधरी साहब आख्या ठीक है, मैनू तेरी शर्त मंजूर है। राह जी आजान हुई, और चौधरी साहब नाल सी। उन्हें क्या लै चौधरी साहब अपनी गल बात तय हुई सी, मैं नमाज पढ़नी, आ तेरा समान पिया ही। चौधरी साहब समान कोल खड़े, ये मजदूर अल्लाह के घर च नमाज पढ़ रहे हैं। तो जो मोमन मस्जिद च वड़दा है ना, उनका दिल लग जाता है, उनका मस्जिद चो बाहर जान नूं दिल करता ही नहीं। हजरत साहब ये ईमान का थर्मामीटर जे, ईमान का जिमें बंदा बुखार चेक करता है थर्मामीटर ला के, जिन्हें आपका ईमान चेक करना होवे वो इवें करे, मस्जिदां च वड़ के वेख लै। जे तो मस्जिद के अंदर दिल लग जाए, बाहर जान नूं दिल न करे, तो फिर समझे अलहमदुलिल्लाह गल बड़ी खड़ी है। जे मस्जिद च बहन नूं दिल न करे, एवें दिल उड्डे उड्डे उडारियां मारे, मैं कित्थे काबू आ गया, छेती जावां बाहर मसीतों। जे मस्जिद च बहन नूं दिल न करे, फिर आपदे ईमान दी खैर करे, फिर आपदे ईमान दी खैर करे। और चौधरी साहब बाहर खड़ा है, मजदूर नमाज पढ़ रहे हैं। चौधरी साहब ने एक पैर अंदर रखे है, एक बाहर। अंदर मस्जिद दरवाजे च मुँह करके आंदा, ओए मजदूरां तेनों अंदर किन्ने बन लिया, जल्दी बाहर आ जा। ये मजदूर गरीब आदमी ने बाहर चेहरा करके आख्या चौधरी साहब जिरा रब जिंदा घर है, और जिरा तेनों दूसरा पैर मस्जिद के अंदर नहीं पावन दे रहे हैं, जिरा मेरा रब तेनों एक पैर अंदर ते एक बाहर खड़ा की खड़ा है, जिरा रब तेनों दूसरा पैर आपके घर नहीं पावन दे रहा, वो मैनू मस्जिद चो बाहर नहीं आवन दे रहा। हजरत साहब नसीबों तो बगैर गल नहीं बनती। वेखो बाजार भरे पे, चौक भरे पे, और अज भी तुहाडे इस रास्तियां ते लोग नौजवान क्रिकेट खेल रहे होंगे, अल्लाह वाले मस्जिद च आके रब नूं मना रहे होंगे। एक किहड़ी रात है? लैलातुल कदर दियां रातां विचों पहली रात है, जिहड़ी रात दे मुतल्लक कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद दरूद पाक सारे पढ़ लो, अल्लाह तुहाडे ते राजी हो जाए, उच्ची पढ़ लो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप सरकार ने बनी इसराइल 4 बंदियां दा तज़किरा फरमाया। बनी इसराइल दे अंदर 4 आबद ऐसे आए ने ना, जिन्हां ने 80-80 साल अल्लाह पाक दी बंदगी की दी ना, एक कख झमकन दे बराबर भी अल्लाह पाक दी नाफरमानी नहीं की देना। सहाबा कराम दे उस्ताद जी सिर नीवें हो गए, सोने नबी दे यार परेशान हो गए। आप फरमाते ने मेरे सहाबियों परेशान क्यों हो गया जी? सहाबा कहन लगे सोने उन्हां दियां ते
عمرہ ہی بڑیاں لمبیاں سنن ساڑیاں تینیاں عمرہ ہی نہیں نا 79-80 سال اللہ پاک دی بندگی کی دیئے نا ساڑی تے عمری کاٹے نا اللہ پاک نے آپ دے یار دے سینہ پاک دے قرآن اتار دیتا نا اللہ پاک فرمان دے نے اِنَّا انزلناہو فی لیلۃ القدر وما ادراکا ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اللہ پاک فرماندے نے اور میرے سونے نبی اپنے صحابہ نو کہہ دیں اپنی امت نو کہہ دینا اے پریشان نہیں ہونا میں تو انو ایک رات ہی ایسی دے دیتی ہے نا ایک رات ایسی دے دیتی ہے نا خیر من الف شہر 1000 مہینے نالوں میں افضل ہے جرا تو اڈا امتی نا اس رات دے اندر جنہیں رو رو کے منو منا لیا جنہیں اس رات دے اندر نا صلح کر لی میرے نال جنہیں منو منا لیا اللہ پاک فرمان دینے خیر من الف شہر میں 1000 مہینے نالوں میں اور رات افضل بنا دیتی ہے اور 83 سال تے 4 مہینے بن دینے اللہ دے جنہیں ایک رات اور رات میرے نالا دیتی نا اے ساری رات نفل اندر گزار دین دے اے ساری رات نا اے قرآن پاک پڑھ دیاں گزار دین دے او اے نہیں کہ میں رات جاگیاں برگر کھا کے رات جاگیاں میں رات جاگیاں موبائل دیتی آن لگ کے میں ساری رات فیس بک چلاندہ رہا مسیحتاں جے بے کے مسیحتاں جے بے کے بھی موبائل دی جاننی پیا چھڑ دا اے ساری رات ٹک ٹک کی دی جاندہ ہے نا اے نہیں بلکہ ہر شے تو الگ ہو کے اللہ پاک دے نال دوستیاں لائی کھڑا ہے نا اے ساری رات کدییں دے آنسو اللہ پاک دی کلام تے ڈگن ڈانے این دے آنسو کدین آکلین تے ڈگن ڈانے اے کدی قیام چے کھڑا ہے نا این دے آنسو داڑی وچ ڈگ دے پینے اے ساری رات اللہ پاک نو منا کے گزار دین دے سونے نبی آگیا ہے نا خیر من الف شہر 1000 مہینیاں نالوں میں زیادہ افضل رات اور اس رات اندر تسی بھی سارے مسیحتے گزار دیوں ہونے تھوڑی دیر تو بعد جنہیں کاری صاحب نے آگی ہیں اسی رات 2 نفل پڑھاں گے فلان ٹیم پھر تراویاں پڑھاں گے اور سا ٹیم بتیاں بھی بند کر کے نا اور سائد دے ڈگ پومی تے کلا کہہ دیں آگی معافی آندے کل میں آج پھر اللہ سونے گل پسند تینوں ٹیر اللہ سونے رب دا ترلا ماری آکھی اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ اللہ تینوں تا پتا ہے میری اکر تو تاندام اللہ تیرا میرے تیزان تو میرے عیب تے پردہ پا لیا کہ میرے کاری صاحب نو بھی میرے عیبہ دا پتا کوئی نہیں اللہ تیرا میرے تیزان اللہ میرے باپ نو بھی میرے عیبہ دا پتا کوئی نہیں اللہ تیرا میرے تیزان اللہ میری ماں نو بھی میری اکر تو تاندہ نہیں پتا پر اللہ زونے تینوں تے پتا ہے نا اللہ جے یا میاں آخر تے تیرا ہی بندہ رب دے سامنے رو کے میں کہہ دیں اس رات اندر میں ترلا ماری آگھی معافی آندے کل میں آج پھر اللہ سونے گل پسند تینوں ٹیر اللہ سونے اللہ چنگا یا مندہ آخیر تیرا بندہ اللہ چنگا یا مندہ آخیر تیرا بندہ آندے آندے ہوگی میں تھوم دیر اللہ سونے گل
پسند تینوں تیرا اللہ سونیا تیرا بدائے کو ہور بھی ترلا ماریا جی آکھیا جی اللہ تیریاں تاواں گے اللہ ساڑیاں خطاواں کی اللہ تیریاں تاواں گے اللہ ساڑیاں خطاواں کی اور ٹنا دے مقابلے کی سیر اللہ سونیاں گل یہ پسند تینوں تیرا اللہ سونیاں یا اللہ جنہیں آئے بیٹھنے تیرے بوے تے معاف کر دے اللہ جنہیں آئے بیٹھے تیرے دارتے نا اینا بزرگاں نوجوانا اینا بچیاں سانو سارانو یا اللہ معاف فرما دے اللہ سی معافی لین آئے بیٹھیاں سانو معاف کر دے اور گل معافی منگیاں بلنی اور گل رویاں بلنی اور چلو سارا سال رومن نہیں آیا اور آج جی رو کے وخا دے اور سونیاں ساری عمر اکھاں چے نہیں پانی آیا اور گناہ کر کر کے دل کالے سے آ کر بیٹھیں چلو ایسا رات بڑے بڑے پاپی چھوٹ جان گئیں ایسا رات اللہ نے بڑیاں بڑیاں نو معاف فرما دینے اے اور رات نا حضرت صاحب اس رات کاری صاحب جویں ایس مرکز دی اندر قرآن پاک سنا رہا سنتے دل نو سکون میرے آسم ایویں بیت اللہ اندر بھی تراویاں ہو رہیاں ہون گیاں قیام اللیل ہو رہا ہوئے گا نا اوے اوتھے شیخ عبدالرحمن سدیس پڑھ رہے ہون گے اوتھے بڑے بڑے قاری قرآن پاک پڑھ رہے ہون گے اس رات اندر آسمان تو جبریل آئے گا آکے بیت اللہ تے چنڈا نصب کر دے گا نا اس رات اندر سب تو پہلا جبریل آمین بیت اللہ تے نازل ہوئے گا او نال فرشتے بھی ہون گے نا آکے بیت اللہ دے اوپر ایک چنڈا لا دیں گے استاد جی اس ٹائم او جن بیت اللہ چے لوگ طواف کر رہے ہون گے جناب جبریل آمین مسافے کرے گا ان کر کے سلام لے گا جبریل آمین او لوگ کنے ہم قدران والے جرے بیت اللہ جی اس ٹائم طواف کر رہے ہون گے اس ٹائم بیت اللہ جی قیام پڑھ اس ٹائم قیام کر رہے ہون گے اس ٹائم قرآن پاک بیت اللہ جی پڑھ رہے ہون گے جس ٹائم جبریل آکے مسافے کرے گا یا اللہ ساڑی بھی قسمت جے بیت اللہ دا دیدار نصیب فرما دیں جنہیں بیت اللہ جے جانے اونچی آمین کہہ چھڑوں اور جدوں یاد کعبے دی جنوں جنوں یاد آن دی بولیا جے اور جدوں یاد کعبے دی آن دی دل میرا ڈوب ڈوب جاندہ ہے سبحان اللہ تے سارے کہونا یاریں اور جدوں یاد مکے دی آن دی دل میرا ڈوب ڈوب جاندائے اوہ کڑیاں کی سمتاں والیاں اوہ کڑیاں سن استاد جی 2 مہینے پہلے اوہ کڑیاں کی سمتاں والیاں اوہ کڑیاں سن کڑیاں وچ حرم نمازاں پڑیاں سن اوے لاہوریو تسی مقدران والے ہوں کہ تواڈے کول کنا عظیم انسان ہیں میں نا کھانال بیت اللہ جے بے کے کینٹا دعا کر دیاں آپ دے استاد جنوں ویکھے ہیں میں کدی سجدے چ روندیاں ویکھے ہیں اوے میں تانوں گل سنا رہا ہوں اوے کڈیاں قسمتاں والیاں او کڑیاں سن کیڑیاں وچ حرم نمازاں پڑھی سن او دو رحمتاں لائیاں او دو رحمتاں لائیاں چڑیاں سن آج یاد ویلائیاں دائیں جدوں یاد مکے دی آندھیے دل میرا ڈوب ڈوب جاندائیں اوے پاویں بیٹھے ہاں سی پاک ستانے اندر
اندر لاہوریام اوے پاویں بیٹھے ہاں پاکستان اندر او تھاواں رہنتے آنے اندر وعدہ ہو جائے ساڑے ایمان اندر میرا لون لون ٹھار دائی جاندائے جدوں یاد کعبے دی آندھیے دل میرا ڈوب ڈوب جاندائے ہن تانوں میں اپنی گل سنان لگا ہن تانوں میں اپنے استاد دی گل سنان لگا تے جننے اوتھے گئے انہاں دی گل سنان لگا اوتھے وانگ دیوانے پاج پاج کے بیت اللہ چی اوتھے وانگ دیوانے پاج پاج کے کر رب دا ستکیا رج رج کے اوتھے وانگ دیوانے پاج پاج کے کر رب دا ستکیا رج رج کے تکے کھا کھا کے نالے بج بج کے بڑا مزہ طواف دائیں اور جدوں یاد مکے دی آندھیے دل میرا ڈوب ڈوب جاندائیں تڑی میں ہون گال سنان لگا سینے ٹھار جان کے اوتھے بیت اللہ تے سین کیے اوہ لبیک لبیک صداوان سبحان اللہ او یمنیان نے او فارسیان دے پہنے او عراقیان دے پہنے او پاکستانیان دے پہنے او مصریان دے پہنے او شامی پر ساران دی بولی کی لبیک لبیک صداوان ادھر تک میرے والے اوہ گال کفنی پالئی شاوانے ساریاں دی بولی بھی ہے کہتے لباس اے لباس کفن آلا ایک ہی ہے لبیک لبیک صداوانے گال کفنی پالئی شاوانے ایکو ہی جزن آزم آدامانے جنوں ویکھو ترلے پاندائے یا اللہ جنہیں آئے بیٹھنے بیت اللہ وکھا دیں ایک بارہ سارے آمین کہہ دیوں جناب جبریل امین اس رات اندر سابتوں پہلا بیت اللہ جیانا ہے انہیں چنڈا لا دینا بیت اللہ دے اوپر تے جنہیں بیت اللہ چے طواف کر رہے ہونگے نفل نوافل پڑھ رہے ہونگے جناب جبریل امین نے آکے مصافہ کرنے آکے سلام لے گا اللہ والیا نال مصاف اوہ مومنہ نال مسلمانہ نال اللہ سانویوں نہ جے شامل فرما لیں اس تو بعد جبریل امین اے مدینہ پاک جائے گا اے اس تو بعد مدینہ پاک آئے گا اے مسجد نبوی اوپر آکے جھنڈا لا دے گا اس رات اندر مسجد نبوی تے جھنڈا لگا دیتا جائے گا اس تو بعد اوہ مسجد نبوی اندر جنہیں لوگ اتقاف کر رہے ہونگے بے کے نفل پڑھ رہے ہونگے اوہ قرآن پاک بے کے پڑھ رہے ہونگے ذکر اذکار کر رہے ہونگے اے جبریل آکے ساریاں نالی سلام لوے گا مصافے کرے گا سلام لے گا یا اللہ جنہیں آئے بیٹھنے مدینہ پاک وخاد جنہیں جانا اچھی آمین تے کہہ دیوں یا اللہ جنہیں آئے مدینہ پاک وخاد کڑا مدینہ سبحان اللہ تے ساڑھے بابا جنہیں قسم موتی پر ہو دیتے مدینہ پاک دی شان چے کہ آباد مدینہ دی جنہیں جانا ہے سبحان اللہ کیا چھڑو کہ مدینہ سونے دا شہر مدینہ جے مدینہ کہ آباد مدینہ دیم اوے خوشبوہ وچوں خوشبو وکھری سونے نبی دے پسینے دی
کہ آباد مدینے دی اوے خوشبواں وچوں خوشبو وکھری سونے نبی دے پسینے دی ایک ویلا او بھی آوے گا کب انشاءاللہ ایک ویلا او بھی آوے گا اوے سونا پیارا نبی سانو سینے نال لاوے گا ایک ویلا او بھی آنا ہے ایک ویلا او بھی آنا ہے اوے سونے پیارے نبی سانو جام پلانا ہے پھول لاہوریا پھول کھیڑ دے جالب کھول سبحان اللہ ساڈا نبی پھول کھیڑ دے جالب کھولے اوندی کی تعریف کراں جن دے لبوں تے رب بولے کہو سبحان اللہ آپ دے پیر دی شان جے کہو سبحان اللہ پھول کھیڑ دے جالب کھولے اوندی کی تعریف کراں جن دے لبوں تے رب بولے او تے مرشد سبیاں دا او ساڈا نبی او تے مرشد سبیاں دا او جگ میں تھوم پہ گئی لاڑا آگے نبیاں دا تسی آپ دے پیر دی شان چے سبحان اللہ کو نہیں آندے کل قیامت آیا دن ساریاں جانا ہے اس نبی کول گناہاں دیاں پنڈاں لے کے سبحان اللہ کہاں تو بھی آواز آ رہا ہو جتھے نبیاں دے پیر ڈولے کھا رہے ہونگے ساڈا نبی باں چوکے امت نو اتھے بھی سنبھالے گا ان دا نام لے کے سبحان اللہ کہن تو آواز آ رہو اچھی کہو سبحان اللہ جتھے نبیاں دے پیر ڈولے کھانگے ساڈا نبی اتھے امت دی خاطر اتھے سینہ تانے گا ساڑھے کولتا ہے ہی کچھ نہیں سوائے نبی پاک دی محبت دے ساڑھے پلے تک کاکھ بھی نہیں حضرت صاحب حضرت جی جے ہونے ملکل موت کھڑے پیری آ جائے کچھ پلے ہے جی یقین جانو 1,44,000 زیابہ ایک بھی بے نمازی نہیں سی 1,44,000 زیابہ ایک بھی سودی کاروبار نہیں سی کردہ 1,44,000 زیابہ بچوں ایک زیابی بھی داڑی موڑ نہیں سی 1,44,000 زیابہ اینا بچوں ایک بھی کوئی بھی دھوکے باز جھوٹ نہیں سی بولدا ایڈے پکے مومن سن تامی رات نو رو رو کے مسجد دے اندر صفاں گلیاں کر دیندے سن سانو حادثہ کس گل تو آ رہے ہے کچھ پلے ہے جی حضرت جی کچھ ہے جی پلے شہیں کیڑی گل تو سانو حاضیان اسی مسیحتاں جے نہ وڑیے کیڑی گل تو اسی حضرت صاحب اللہ دے دین کو لو دور جا رہے حضرت صاحب اوے اللہ والے اللہ دی قسم سجدے پہ کے رو رو کے رب نو منا دے نہیں کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک سارے پڑھ لو پیار نال محبت دے نال جناب محمد ساڑھے پڑھو صلی اللہ علیہ وسلم گل بنے گی رویاں بنے گی اکھاں وچوں پانی بہایاں بنے گی جے روو گے نا گل نہیں بننی رویاں گل بننی حضرت دائیں کہ یار مدینہ شہر دی گل سنا رہے ہیں آکے سامنے بہ گیا نیوی پاکے ادبن احترامن آندہ سونے نبی جی میں نو ساری رات نیندرہ نہیں آدیاں
مینوں ساری رات قبر کولوں ڈر آئی جاندے میں کدی پاسا پڑھنا مینوں جہنم یاد آ جاندی میں ساری رات روندا رہنا میں کراں کی سونے نبی نے ہونٹ کھولے نا آ فرمان لگے واب کے آلہ خطیاتک اوے میرے اقبا جے جانا ہے نا اللہ پاک قبر دے عذاب کولوں بچا لے جے جانا ہے اللہ پاک قبر دے بچھواں کولوں بچا لے جہنم دی گرمی کولوں بچا لے واب کے آلہ خطیاتک اپنی اکھاں وچوں اپنے گناہ یاد کر کے نا رویا کرنا اپنی اکھاں وچوں آنسو بہایا کرن جس بندے نوں لیلۃ القدر والی رات بھی رومن نہیں آندا اے اپنی قسمت نوں بہ کے روے جنوں ایسا رات بھی رومن نہیں پہ آندا نا حضرت جی اے او رات اللہ جس رات اللہ نے بڑے بڑے پاپی تے گنہگار معاف کرنے اس رات اندر اللہ نے بڑے بڑے بدکار بڑے بڑے سیاہکار اللہ جہنم کولوں آزاد کرنے جنوں ایسا رات بھی رومن نہیں آندا انہیں رونا کدوں ہے نا سرکار آکھیا واب کے آلہ خطیاتک اوے میرے اقبا جے جانا ہے نا اللہ قبر دے عذاب کولوں بچا لے جے جانا ہے اللہ جہنم کولوں بچا لے اکھاں چوں پانی بہا دیں رب من جائے گا پر پہلا رونا پے گا جویں سرکار نے اپنے صحابہ نوں گل سنائی نا آؤ فرمان لگے میرے صحابیوں پہلے زمانے اندر ایک کفل نامی آدمی اے دن بھی گناہ کر دینا رات بھی گناہ کر دینا ایک دن دے دروازے تے ایک نوجوان لڑکی آ کے سامنے کھڑی ہو جاندی ایک کہن لگی کفل میرے نکے نکے معصوم بچے اج بھوک نال بلک دے پینے کفل میرے سر دا سائیں فوت ہو گیا ہے نا اللہ دے نا تے مینوں کوئی شے دے میرے نکے نکے معصوم بچے ایک کفل نے اس عورت والے ویکھیا اس لڑکی والے ویکھیا کہن لگا تینوں پتہ ہے نا میں کی جانا اللہ والی دے پسینے چھٹ پینا اے رون لگ پیندی کفل آندے بی بی ہویا کیوں حالے تے گناہ کیتا بھی نہیں ہوں پہلے رون لگ پین اے کفل آندے بی بی میں تے کدی رویا نہیں ہوں نہ کدی پسینے آئے حالے تو گناہ کیتا بھی نہیں اے پسینے پہلوں چھوٹ پینے اللہ والی دن اتھرو ڈک دے پینے کہن لگی کفل میرے حال تے رحم کر دینا کفل میرے حال تے رحم کر دیں میں تیرے بوے تے کدی نہیں سی آنا میرے نکے نکے معصوم بچے اج بھوک نال بلک دے پینے تے میں ماں او ماں کولوں نہیں برداشت ہوندا بچیاں دی بھوک ماں کولوں نہیں برداشت ہوندی اوے دعا منگیا کر اللہ ایسا ٹائم نہ لے آویں بعد دفعہ انسان نوں اے غربت گناہ تک بھی لے جاندی اے بعد دفعہ غریبی انسان کولوں گناہ بھی کروا لیندی اس کر کے رات بڑی قیمتی ہے نا اللہ پاک کولوں دعا چل منگو یا اللہ کسے مسلمان نوں ایڈا مجبور نہ بنا دیں او گناہ کرن تے مجبور ہو جائے اے اللہ والی دے پسینے چھوٹ پینا آندھی کی فلم میرے حال تے رحم کر دینا منو جہنم کولوں ڈر پہ آندے ایک کی فلان دے بی بی اے 10 پسینے آ کیوں گئے اے بی بی کہن لگی کی فلم اے میں چند منٹاں دی لذت دی خاطر کنے سال جہنم چے سڑے گا اوے کی فلم اے میں چند منٹاں دی لذت دی خاطر آ بھی سڑے گا تے مینوں بھی ساڑے گا مینوں اللہ پاک کولوں ڈر آئی جاندے ایک کفل نے ویکھیا اے تک کم بھی جاندی ہے نا اینوں پسینے چھٹے پین ایک کفل آندے بی بی اے میرے گوداماں دے بوے کھلے جنہ مرضی گلا لے جا دانے لے جا چلی جا چھتی نالی چلی جا لیکن جان لگے ہم ایسے میرے بوے تے کھڑی ہو کے نا رب نو اینا آکھی جا اللہ کفل نو معاف کر دیں اینا کہہ کے چلی جا اللہ والی او
اتوں سامان پھڑیا پیچھوں مڑ پئی ایک کفل نے دروازہ بند کر لیا اوے گل بنے گی آ کے گل بنا تے صحیح حضرت جی مسیح تے آتے صحیح نا اوندے سامنے آ کے سجدے پہ تے صحیح نا اللہ موقع دے دیتے اے رات سانو لب گئی حضرت جی بڑیاں قیمتی راتاں ان راتاں اندر رو رو کے رب نو منا لو سجدے پہ گئی ان رو اللہ دار شفا کی حلا چھڈو ایک کفل نے تالا لا لیا انہیں کمرہ بند کیتے اندر کلا کھڑا ہو گیا ہاتھ منہ انہیں دھو لینا ان کر کے اونچی اونچی رو پیا اللہ پاک دے سامنے رو پیا آندے اللہ سونیا میں معافی دے قابل نہیں ہوں اللہ سونیا میرے گناہ نہیں میں معافی دے قابل نہیں ہوں اللہ سونیا میں معافی دے قابل نہیں ہوں انہیں چوتھی بارم ٹھنڈا سا کھچیا تے چیخ ماری نالے آسمان والے وے کے کہن لگن آندے اللہ سونیا میں تے معافی دے قابل نہیں ہوں اللہ جے تو معاف کرے تے تینوں پوچھن والا بھی کوئی نہیں حضرت صاحب گل بننی ہے پر رویاں بننی جنتاں لبن گیاں رویاں لبن گیاں جہنم کو آزادی ملنی ہے رویاں ملنی حضرت صاحب نہ رویں گا تے گل نہیں بننی اوندے در تے آم نہیں پہنے سجدے پہ نہیں پہنے رونا ہی پہنے کفل آندہ ہے یا اللہ جے تو معاف چل کرے نا تینوں پوچھن والا کوئی نہیں ایک کفل دا کلے جائی پھٹ گیا نا ایندی روح پرواز ہو جاندی اللہ جبریل نو کیا جبریل جا کے باہر لکھ دینا باہر دروازے تے لکھ دینا ان اللہ قد غافرن للکفل دنیا والے زبانہ بند رکھنا ایندہ معاملہ میرے نال سی انہیں منا لیا تے اللہ دے میں من گیا اے جڈا بھی گنہگار سی اے ڈول گیا اے ڈولا کھا گئے اے گل بننی ڈولا کھائیں گا تے گل بننی جے کہیں گا کچھ نہیں آندہ کچھ نہیں آندہ واقعتا نہیں کچھ نہیں آندہ جے سونے جہنم دی ایک دن دی بھی سزا ہو گئی نا کن کھول کے سن لیں ایک دن دی سزا جہنم دی ایک دن دی بھی قید ہو گئی تے ایک دن بھی 50,000 سال ہوئے گا کئی بیلیاں نے کچھ بھی نہیں ہوندہ آجا کچھ بھی نہیں ہوندہ کئیاں نو ایکھو بول جہنم جائے گا کچھ بھی نہیں ہوندہ آجا کچھ بھی نہیں ہوندہ آجا کچھ بھی نہیں ہوندہ کزن دی شادی ہے مہندی ہے جوانا شرابی لے آندھی کچھ نہیں ہوندہ اندنے کچھ نہیں ہوندہ کزن دا وین دوستوں اللہ یار کوٹا لالا کچھ نہیں ہوندہ یار دے کہن دے کچھ نہیں ہوندہ کوٹا لالا کچھ نہیں ہوندہ اتو بعد آندھی کوٹا لاہاں پالا کوٹا لاہاں پالا ایس رات اندر جڑی لیلۃ القدر دی رات تیرا یار آندہ کچھ نہیں ہوندہ اتو بعد آندھی کوٹا شراب دا کوٹا لا کے جی اس رات بھی مسیحتے آکے رومیں میں نہیں معاف کرنا جڑا شراب دا عادی ہے میں اس رات بھی معاف نہیں کرنا یہ اندہ کچھ نہیں ہوندہ حدیث پاک جب میں پڑھی ہے اور حدیث بھی سن لو حدیث بھی صحیح علامہ البانی صحیح قرار دیتا ہے حدیث پاک سرکار آکھا ہے استاد جی میں جنم جو نا ایک نار نکل دی ویکھی خون تے پیپ دی نار کچھ لوگ نا فرشتے پھاڑ کے گوتے دے رہے سی وہ پیپ پلا رہے سی میں کہا جبریل ایک کون نے گوتے کھان والے آگے سونے ہیں اے شراباں پین والے نے اندھنے کچھ نہیں ہوندہ کچھ نہیں ہوندہ آپ فرمان لگے جبریل اے نہر آ کتھوں رہی آگے سونے ہیں جہنم تے جنیاں زانیاں عورتاں نے اے انہوں دی شرمگاہ جو پی پا رہی ہے ایتھے یار آندہ کچھ نہیں ہوندہ کچھ نہیں ہوندہ کوٹ لالا کچھ نہیں ہوندہ حضرت جی واقعہ نہیں کچھ نہیں ہوندہ جے تیرے ایک تیری غلطی تو ایک جہنم دے ایک دن دی بھی سزا ہوگی ایک دن 50,000 سال دا لمبا دن ہوئے گا
इस रात च कसमे खुदा दी अज भी कई नौजवान बाजारां च फिरदे पे होणगे ते अल्लाह वाले मसीतां च रोंदे पे होणगे। आ जे फर्क, रब दे यार मसीतां च पै होणगे, शैतान दे बेली शैतान दे चेले बाजारां च फिर रहे होणगे। फरिश्ते आसमान तो उतरदे पे ने इस रात च, तनज़्ज़लुल मलाइका, फरिश्ते उतरदे पे ने सलाम लैण लई। जेरे बाजारां च जागदे पे ने उत्थे सलाम नहीं, बल्कि जेरे मसीतां च बह के रो रहे होणगे फरिश्ते आके सलाम लैणगे। जेरे मेरे साथी वीर बुजुर्ग इतकाफ बह गए ने माशाअल्लाह। इतकाफ दा मैंने मोतकिफ होना, किसी शय तो अलग होना। सब तो बड़ी चीज सुन लो, जिस शय तो अलग होना है वो इस दौर च मोबाइल है। मोतकिफ दा मैंने हर शय तो अलग, बीवी बच्चियां तो भैनां भाइयां तो रिश्तेदारां तो होने ना खुशी ना गमी, नहीं बाहर जा सकता, अलग हो गए हर शय तो। किंदे वास्ते? अल्लाह वास्ते। जे इतकाफ च भी आके कई 12 कई मेरे भरा 24 घंटे मोबाइल में शावा शावा, तो फिर भरा को फायदा इतकाफ में। इतकाफ च बह के भी बाबा जी गल्लां ते गल्लां ही शावा। हजरत जी इतकाफ दा पता जे कि मैंने रब नूं मनावना और रात तलाश करनी, रब नूं मनाना। ये ओ रात है जिन्हों ओ रात नसीब होगी। लाई सोने नबी आख्या खैरुम मिन अल्फी शहर, 1000 महीने तो रात अफजल है जिन्हों ये रात नसीब होगी। इस करके अज पहली रात है, अज तो तुसी मस्जिद अंदर रात गुजारो। सब तो अफजल काम की बैठे दरूद पाक पढ़ी जाओ, एक बारी कहो सुबहान अल्लाह। उस्ताद जी शेख अब्दुल रहमान सुदैस ने दसी है कि ये रात करना की चाहिए। ये रातां विच मेरे भरा सारे बुजुर्ग मेरिया मावां पहना सुन लैन, ज्यादा ना भी वक्त नहीं भी है, कम अज कम 4 रगतां 2 रगतां इस रात जरूर लंबियां पढ़ो। जे वो रात होवी, जे वो रात लग गई, फिर 83 सालों के नफल लिखे जाएंगे। और सुभान अल्लाह जल आखो, जिमें 83 साल नफल पढ़ता रहे। कुरान पाक पढ़ो, कम अज कम ज्यादा नहीं 3 सिपारे पढ़ लो, जे नहीं तो 2 ही पढ़ लो, 1 ही पढ़ लो। रो रो के पढ़ो, ध्यान नाल पढ़ो। जे किते लग गई रात, सुभान अल्लाह, अल्लाह फरमाएगा 83 साल कुरान पाक पढ़ने का सवाब लिख दियो। ते जे तुसी मसीते बैठे दरूदे पाक पढ़ी जाओगे, सुभान अल्लाह, दरूदे पाक गप्पा नहीं मारनियां। जे वो रात सुभान अल्लाह नसीब होगी ते 83 साल दरूदे पाक पढ़ने का सवाब लिखा जाएगा। और जिन्नी ताकत है जेब च, 5000 की ताकत है, लख की ताकत है, 50,000 की ताकत है, 1000 की ताकत है, 500 की ताकत है, 100 की ताकत है, 10 रुपए की ताकत है। लिया के फड़ाओ उस्ताद जी, लाओ मेरे पैसे, मस्जिद इट्टां ते ला लो, सोलर ते ला लो। अल्लाह कहेगा फरिश्तियों इवें सवाब लिखो। ये 83 साल ही मेरे राज पैसे वंडदा ही रहा है। हुण इंशाअल्लाह रात फिर लाओगे ना बह के मसीते, कहो इंशाअल्लाह रात जागनी नहीं भी मैं जागदा रहा भावें गेंद बल्ला खेड़दा रहा, नहीं, जागन तो मुराद है अल्लाह अल्लाह करनी है। ते चलो ज्यादा नाम ही ना 300 गिरा देना, 3 भी नाम ते 2 गिरा देना। जे 2 भी नाम ने एडा तेरा दिल पत्थर है, गुनाह करके होया भी है। जिस इंसान की अख च नहीं ना पानी आंदा, भावें जिड्डा भी नमाजी है, जिड्डा भी नेक है, जिंदी अख च नहीं पानी आंदा, हजरत जी मामला उल्ट पुलट है। ये हो सकता नहीं भी होवे मोमन उनकी अख च पानी ना आवे। एक सिहाबी है उस्ताद जी, सी गल सुन के हैरान हो। सिहाबियां दा सोने तुहाडे यार ते अल्लाह दे बड़े एहसान ने, गल बड़े ध्यान नाल सुनने वाली। सिहाबियां दा आ फरमान लगे किवें एहसान ने, गल भी सुना दे, तवज्जो। आंदा सोने 80 साल हो गए ने, किन्ने साल? 80 साल हो गए ने।
اج تکرا مینوں سر دی پیڑ بھی نہیں ہوئی 80 سال ہو گئے نے اج تکرا مینوں سر دی درد بھی نہیں ہوئی کوئی مینوں تکلیف نہیں آئی اللہ دا میرے تے ایڈا احسان ہے نہ مینوں بخار کدی ہویا نہ کوئی پریشانی آئی کدی مینوں کوئی پریشانی آئی ہی نہیں ہن سن لو سرکار نے کی آکھیا توجہ ہے آ فرمان لگے توجہ استاد جی میرے مجلس چ اٹھ جا میرے کولو اٹھ جا جا کے کلا بہ کے معافی منگ رو تیرے تے آسمان تو اللہ ناراض ہی میری مجلس چو اٹھ جا کتے جا کے معافی مانگ تیرے تے آسمان تو رحمان ناراض ہے یہ ہو نہیں سکتا کہ بندہ مومن ہوئے تے پریشانی نہ آوے بندہ اللہ دا سجن ہوئے تکلیف نہ آوے یہ ہو نہیں سکتا اس کر کے پائی اے بڑیاں قیمتی کڑیاں رب نو منا لو رب نال صلح کر لو اللہ مینوں تانوں اللہ سانو اس رات جاگ کے اللہ اللہ کرم دے اللہ توفیق دے وے 2-4 شعر سن لو انشاءاللہ اس تو بعد پھر اگلا کام شروع ہوئے گا اللہ تعالیٰ سانو سب نو مکہ مدینہ وکھائے میں چاہنا بھی یہ رات ہے کہ دعا ہو جائے مکہ پاک جان دی کی خیال ہے مدینہ پاک جان دی دعا کر دیئے بولو یا اللہ انہاں سارا نو بغیر پیسے تو مدینہ پاک وکھا دے اللہ سے بغیر پیسے تو مکہ پاک وکھا دے ہیں استاد جی ایویں گل ہے کہ نہیں اچھا مینوں پیسے دین گے ماشاءاللہ یا اللہ سب نو پیسوں تو بغیر اللہ مکہ مدینہ وکھا دے کیوں بھی اللہ اس بات قادر ہے کہ نہیں وہ بغیر پیسوں تو دے کر اللہ لے جا سکتا ہے قادر ہے پھر میں دعا دین لگا تے آمین سارے کہہ رہے ہیں اللہ ایک واری مکہ تو وکھا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ایک واری مدینہ تو وکھا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ٹھنڈ ساڈے وی کلیجے وچ پا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی رو رو منگام میں روز دعاواں تیرے لاکھ لاکھ اللہ ترلے میں پاواں حال ساڈے تے بھی اللہ آج کرم کما دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ جنہ راواں تے تیرے یار قدم ٹکایا اونا گلیاں نو اللہ چمک اللہ انہاں راواں دا سانو ساریاں دیدار کرا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی او مکے اندر چل دائے زم زم دا پانی سبحان اللہ او مکے اندر چل دائے زم زم دا پانی زم زم دا پانی اس پانی دی عجب کہانی اللہ سائیاں اینہ نو رج رج پلا دے آمین کہو اللہ سائیاں سانو رج رج پلا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ایک واری مدینہ تو وکھا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ مالو زار نہیں ساڑے پلے ساڑا واسن کوئی نہ چلے ساڑے سوتیاں نصیبانو جگا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ایک واری اینا ساریانو مکہ مدینہ تو وکھا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ سانو اے رات اپنے نا لاون دی توفیق عطا فرما دے
و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.